یا حسین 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 گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا ریا پوچھدا اکبر تے غازی ریا پوچھدا اکبر تے غازی کتے ہے زہرا دا جایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا کل ہاشمی حسن ایک جاتے منڈا بابا ہاسی مسند تے کل ہاشمی حسن ایک جاتے منڈا بابا ہاسی مسند تے پاسے دے نال اکبر غازی پاسے دے نال اکبر غازی منڈی سین میں کو سمجھایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا انج لگدا اے صحرا دے وچ کوئی بارات لٹی گئی ہے انج لگدا اے صحرا دے وچ کوئی بارات لٹی گئی ہے بنڑے دا سیرا ہو شاید بنرے دا سیرا ہو شاید سنب گوڑیاں دے بکھرایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا حیران پریشان قاصد جا آیا مظلوم دے کولے حیران پریشان قاصد جا آیا مظلوم دے کولے آنکھ کن گئے نے اکبر غازی آنکھ کن گئے نے اکبر غازی دس میں کو درد ستایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا آیا لاش اکبر تے بہو کھا زہرا دا چن گن قاصد نو آیا لاش اکبر تے بہو کھا زہرا دا چن گن قاصد نو اے اکبر ہے اکبر چھینے اے اکبر ہے اکبر چھینے اندے سینے زخم بنایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا قاصد نو حیدر چن زہرا آنکھ دی مینڈی نو دس چھوڑے قاصد نو حیدر چن زہرا آنکھ دی مینڈی نو دس چھوڑے ڈاوی دے این دوپہرا کو داوی دے عین دوپہرا کو میں اکبر ہے پر نایا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد جڈا وچ کربل دے آیا گن
خط سغرا دا قاصد جدوں وچ کربل دے آیا گن خط سغرا دا قاصد